انتظامیہ دے حضرات بیٹھ جائیں۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ سبھی پڑھی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا قائد الغر المحجلین وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا شفیع المذنبین۔ بعد از حمد الصلاۃ تشریف فرما انتہائی واجب الاحترام عالی مقام علماء ذی قدر عوام اہل سنت یارانی طریقت اور باپردہ گفتگو سماعت کرنے والی شرم و حیادی پیکرا عفت معامریاں پاک دامن ماما بہنا بیٹیاں بحمداللہ 10 محرم الحرام بابو رائے حضور دے غلامہ دا اے حسین مرکز، اس مرکز دے اندر ایک کانفرنس اس پیر حسین دی یاد بھی ہو رہی ہے جس پیر حسین دے لبانوں میرے رسول نے چمے۔ علی رضا انہاں دی پوری ٹیم، میرے علم بھی تمام کارکنان دے نام نہیں، انہاں نوجوانہ نے ورکرہ نے بحمداللہ انہاں بزرگاں دی سرپرستی دے اندر علماء دی قیادت دے اندر آج پیر حسین دی کانفرنس کروا کے دسیا ہے حسینی مر نہیں گئے، حسینی کل بھی زندہ سن، حسینی آج بھی زندہ۔ اللہ تعالیٰ انہاں دی اس محنت نو عقیدت نو اپنی بارگاہ قبول فرمائے۔ بآواز بلند کہہ دو آمین۔ اور جس بندے نے تعاون کیتا ہے میرا مالک سب دی مال و جان کاروبار روزی رزق برکت عطا فرمائے۔ میرے تو قبل میرے عزیزم نے بڑی خوبصورت نقابت کی تھی، تلاوت ہوئی، میری جماعت دے صاحب علم حضرات نے، علماء نے، خطباء نے بحمداللہ انتہائی علمی تحقیقی گفتگو ارشاد فرمائی۔ اس پروگرام دے حوالہ نال استاد الحفاظ والقرہ علامہ صاحبزادہ قاری سرفراز صاحب اور بالخصوص پیر طریقت رہبر شریعت فخر السادات آل نبی اولاد علی خطیب پاکستان علامہ صاحبزادہ پیر سید امان اللہ شاہ صاحب ہاشمی، انہاں دو حضرات نے ایمرجنسی مجھ فقیر نو فون تے انہاں حضرات نے رابطہ بھی کیتا اور بڑا اصرار کیتا کہ بابو رائے واسطے ٹائم کچھ نہ کچھ کڈو۔ بالکل ایمرجنسی رابطہ ہویا ہے، ایک تقریباً یکم محرم الحرام دے نزدیک میں چونکہ آلریڈی ٹائم دے چکے اساں تو انہاں حضرات دا محبت برے اصرار کہ میری تو اڈنا ملاقات ہونی سی، بلکہ میں کہاں گا بابو رائے دے حسینیاں دی فقیر نے زیارت کرنی سی۔ اے میرے مالک دی طرف منظور سی، بحمداللہ بڑا سونا ماحول، بڑا حسین مجمع۔ اللہ تعالیٰ آپ سب دی دینی دنیاوی مشکلہ آسان فرمائے۔ حضرات بالکل چونکہ بڑا شارٹ جا ٹائم ہے اور سارے دوستانوں پتہ ہے شیڈول بڑا ٹائٹ ہوندہ ہے، بالکل بڑی مختصر مگر جامع حاضری مینوں دوستان نے ہونی کیا ہے۔ میں جدوں سٹیج تے بیٹھا علی رضا میں کہہ رہے سن کہ کربلا تو واپسی بیان کرو، تو حضرات میں انشاءاللہ کربلا تو واپسی پڑھ دینا اور بڑے بڑے محبت والے حضرات بیٹھے ہو، لیکن میں اپنی تقریر دا آغاز اتھوں شروع کرن لگا، آغاز اتنا لفظاں تو کرن لگا جن کے نلین کے تسمے ڈالنے کے لیے نبی تڑپے ان کے کاندھوں پہ حسین بیٹھے۔ ہائے ہائے نہیں تسی انہاں بولے نہیں۔ حضرات عیسیٰ ابن مریم آپ نے عرض کیا تھا، مولا عیسیٰ ابن مریم نے عرض کیا تھا اے میرے معبود اللہ مجھے وہ لمحے عطا کرتا میں نالین محمد کے تسمے صلی اللہ علیہ وسلم اپنے ہاتھوں سے ڈالتا۔ ارے چنیوٹ کے لوگوں مقام حسین تو دیکھو، جن کے نالین کے تسمے ڈالنے کے لیے نبی تڑپے ان کے کاندھوں پہ حسین بیٹھے۔ گوڑے تھلے تے بازو کڑ کیا کو سبحان اللہ۔ اور حضرات جن کے قدموں کے نیچے نبیوں نے سر رکھے ان کے کاندھوں پہ حسین بیٹھے۔ یہ ذہن کے اندر رکھو، ولایت کا درجہ نیچے ہے، نبوت کا درجہ اوپر ہے، لیکن عظمت حسین پہ قربان جاؤ، مقام حسین پہ قربان جاؤ۔ حضرات رب کعبہ کی قسم جن کے قدموں کے ساتھ لگ کر مسجد نبوی کا مخصوص ٹکڑا جنت بنا ان کے کاندھوں پہ حسین۔ نہیں نعرے نہیں مارنے بڑے شیر ہو، نعرے آندہ ہوں ٹائم نہیں، منٹ نے تھوڑے جنے ایک اور کھول کیا کو سبحان اللہ۔
اے پرانیاں آوازاں نے سن 2000 والیاں ہاں جی ماشاءاللہ اللہ انہاں نوں مدینے شہید حاضری نصیب فرمائے. تو حضرات میں مقام حسین تے 3-4 ایک اور میں نقطہ پڑھ جانا تساں مچل جانا. مقام حسین اوے بھنگیاں تے چرسیاں نوں مولا حسین دی شان دا کی پتہ ہے, بھنگ پین والیاں نوں مقام حسین دا کی پتہ ہے, سود خوراں دی نسل نوں مقام حسین دا کی پتہ ہے, زہرا دے پتراں دی شان پوچھنی تے پیر سیال دے غلام. حضرات میں چوتھا نقطہ مقام حسین یہ پڑھنا بڑا ضروری ہے. جڑا خطیب آئے مسائب بعد وچ پہلا ہاتھ بن کے آکھیا کرو مولا حسین دا مقام. وہ دی وجہ ہے جس دور دے اندر جلمی فتنہ ارے یزید دی کرے وکالت, جس دور دے اندر لاہور دا کوئی چشتی ارے یزید نو آکھے رضی اللہ تعالیٰ نو, اس دور دے اندر مولا حسین دا مقام بیان کرنا, مولا حسین دی شان بیان کرنا, مولا حسین دی عظمت دا ذکر کرنا اے این ایمان ہے. حضرات میں چوتھا نقطہ پڑھ لگا تھوڑا بازو ہی چھوڑنا چاہیے. جن کی تلیوں کو جبریل نے چوما ان کے کاندھوں پہ حسین میں ماشاءاللہ میں اگے پیانا تواڈے چہرے دی جھلک تے سر دی ٹوپی بھی دسدی. میری جماعت عظیم ترجمان اے وزیر خزانہ اج تسی میرا ڈرائیور تے پھاٹک کو پار کھڑا ہے, وہ ڈرائیور بھی ہویا وزیر خزانہ بھی ہوا. آج حافظ شبیر صاحب نے وزیر خزانہ نعرہ حیدری. علامہ خطیب الاسلام خطیب پاکستان فیصل اجاز صاحب فاضل مرکزی ادارہ معین الاسلام بیربل شریف بحمداللہ جس ادارے دی آپ فاضل شخصیت نے اس ادارے دے اندر فقیر نو اعزاز ہے. سن 98 دے اندر 99 دے اندر اتھے 2-3 سال فقیر نے پڑھایا. جڑے انہاں دے استاد نے بحمداللہ او فقیر دے پہلی کلاس دے طالب علم شاگرد نے. تے میں بڑی خوشی ہو رہی ہے ماشاءاللہ میرے مالک دا فضل. اور سنو کربلا تو واپسی اے میں 4 نقطے پڑھے نے کو تو سمجھ آئی ہے کہ نہیں ہے. اے دا خلاصہ انج بیان کر لینے ہیں مل کے پڑھنا ہے. واہ حسین دی شان نرالی گوڑے چھلے درہ بازو کڑ کے لہرا کے واہ حسین دی شان نرالی, واہ حسین دی شان. نہیں سٹیج آلے دی بھی آواز ہونی چاہیے مل کے پڑھنا ہے. اسی یہ چھے وڈیرے بن کے نہیں آئے, اسی زہرا دے پتران دے کمی تے مراسی بن کے آئے ہیں, اسی قضائے ترے زہرا بن کے آئے ہیں. مل کے پڑھنا ہے واہ حسین دی شان نرالی. بازو دونوں چاہ کے انشاءاللہ تیرے ہتھانو رب کسے کمینے دا محتاج نہیں کرے گا. واہ حسین دی شان نرالی, واہ حسین دی شان. تسا نرالی پڑھنا ہے واہ حسین دی شان. کیا بات ہے جبریل نے جھولا جھلا کے آکھیا واہ حسین دی شان. اللہ نے جنتا میں جوڑے پجوا کے آکھیا واہ حسین. اور میرے رسول نے لب چوم کے آکھیا واہ حسین دی شان. ہائے ہائے پتہ نہیں تو نہ سمجھ آ رہی ہے کہ نہیں. اوہ غیرت مند مومنوں صدیق اکبر نے حسین دے آنتے ممبر تو اتر کے ہاتھ بن کے آکھیا واہ حسین. نہیں گونگنا تو مٹی پہ لاندے ہو میں صدقے جاما اینا حسینیاں دا مجمع ہوئے دے پھر آنج ڈھلی آواز تے مجمع میں چنی اوڑ دے غیرت مند مومنہ دا ہوئے. ایک واری انج بول پھر پیغام جائے اے شہر یزیدیاں دا شہر نہیں اے حسینیاں. واہ حسین دی شان, واہ حسین دی شان. اللہ اللہ میرے نبی نال وفاواں کرن والے ہو. ظلم دی اخیر ہو گئی. ارے 3 دن انہاں ظالم یزیدیاں نے زہرا دیاں پیٹیاں دیاں خیمیاں دے اندر پانی نہیں آن دیتا. علی اصغر پیاسے نے حالانکہ پانی دے محتاج نہیں. قبلہ غور کرنا انہاں دا نوکر جناب عمر. عمر نے چٹھی لکھی سکا دریا چل پہ چندیور دیو نوکارے لوگو اوے جنہ دے نوکران دیاں چٹھیاں تے دریاواں وچ پانی آوندا نہیں. تسی مول نہیں پہ پاندے ٹائم بڑا تھوڑا ہے میں وضاحت نہیں کر سکدا. جے عمر دا اے مقام ہے عمر در والا ہے حسین گھر
کمال ماحول. ہن میں بات اگے بڑھان لگا واں اوے لوگو پر میں قربان جاواں انہاں پیاسیاں سیداں تو قبلہ انہاں نے حوصلہ نہیں آ رہا پاویں پیاسے نے پاویں بے وطن سن لیکن حوصلہ نہیں آ رہا. اللہ اکبر کبیرہ. حوصلہ کنج ہار نہ سی اوے جدوں میرا حسین نانے دے روزے تے آخری وار گئے اپنے نانا دے قدماں وچ کھلو کے میرے حسین نے کی آکھیا سی اللہ حافظ نگری نانے اللہ حافظ نگری نانے دی میں سفر طویل تے جاؤں سنے آجز زہرا جائیاں دے وچ کربل خیمے لاؤں اکبر تے اصغر قاسم میں اپنے لال کو انج کوئی نہ پڑھ سی معاشر دائیں جکن میں قرآن سنا. لوگو توجہ کرنا یہ میں کربلا تو واپسی پیا پڑھنا اتھو میں بتات گل دا آغاز کیوں کیتا ہے. آج یزیدی آندے ہیں ارے عقل نہیں مندی ارے باپ دے سامنے 6 مہینے دے بچے دے گلے وے ظلم دا تیر وجے باپ اتنے حوصلے دا مظاہرہ کرے ارے ویر دے سامنے ویر دے بازو کلم ہون ویر اتنے حوصلے دا مظاہرہ کرے اور میں آکھیا عقل تے پرکھن والے ایتھے تے مصر دیاں بیویاں دے سامنے نبی یوسف دا چہرہ جڑیاں چھریاں پھلاں تے چل رہیاں سن ارے انگلیاں تے چل گئیاں. اللہ دی قسم وقتانا ایدیہن وقلنا حاشا للہ ما ھذا بشرا. جمیوٹ والے ہو میں کیا ثابت کر انہاں بیویاں نو چھریاں چلنے دا درد ہویا ہوئے انگلیاں کٹینے دی تکلیف محسوس ہوئی ہوئے. میں نے کہ یزیدی ملا کہنے لگا ارے تکلیف کن جونی سی سامنے نبی یوسف میں کیا جنہ دے سامنے یوسف نبی دا جلوہ ہوئے انہاں نو درد تکلیف نہیں تے جڑا کربلا وچ گیا ہے او دے اندر محمد نہیں تسا مول نہیں پایا میں جڑی گل کر گیا حضرات ایتھے بازو چاہ کیا سلام یا حسین سلام سلام یا حسین سلام یا حسین. کمال توڑا مول میں وضاحت وچ نہیں جانا اوے لوگو 11 محرم دی رات ارے گزر گئی انہاں ظالماں نے کی کیتا ہے شہیداں دے سر نے زیدیاں نوکاں تے چڑھائیں امام زین العابدین انہاں قیدی چا بنایا ہے ارے ہتھاں میں کڑیاں ہیں پیراں میں بیڑیاں ہیں. سیدہ سکینہ اس نیزے دے نال نال پیاں ٹر جس نے زیدی نوک تے سر حسین ایک منزل آئی ہے قبلہ بابا دی قبلہ محترم ایدے دھیان کرنا ہے اے مسحب پڑھنے بڑے اوکھے ہوں دے جے ارے خطیب ہر محفل وچ مسحب کیوں نہیں پڑھ دے ہر محفل دا لیول نہیں ہوں دا مسحب اہل بیس چھوڑنے دا کئی لوگ آندے نے ایک کی کفیت ہوں دیئے میں کیا میرے مٹھے نبی نو پوچھ نالے کلا چم دے سن نالے روندے سن جدو نوکران عرض کرنا سونے حسین دا نالے گلا چم دے ہو نالے روندے ہو لجپال نبی فرما دے سن اوے میرے غلاموں میں گلا چم کے تاں رونا میں نو پتہ اس گلے تے یزیدیاں دے خنجر چلنے میرے حسین نے مظلومن شہید ہونا اے جے کفیت اوے لوگو ہن میں بات اگے بڑھان لگا ایک مقام آیا ہے ایک بڑھڑی مائی او دی کمر ٹیڑی ہے او دے ہاتھ وچ ارے پانی دا پیال ہے روٹی دے چند ٹکڑے اوے لوگو جدو لٹیا پٹیا قافلہ واپس جا رہے ہیں ارے درمیان وچ قیدی ہیں ارے اگے پیچھے یزیدی فوجی ہیں او بڑھڑی مائی یزیدی کتیاں نو اشارہ کر کے آندی ہے ذرا رکیا جے جدو رکیا نا قافلہ او مائی پوچھ دیئے اس لٹے پٹے قافلے دا سالار کون ہے آیا اوے میں کتھوں ہمت لیا لوگو
میرے نبی نال پیار کرن والے ہو اے میں کس وقت دی داستان پہ پڑھنا اے پتہ وقت کیڑا سر داد نہ داد دست در دست یزید حقا کے بنا لا الہ اشت حسین او خارت مد نہ ماریو جدو مائی نے قبلہ پوچھے فیصلے جا شاہب اس بڑھڑی مائی نے دوئنا کیا ہے اس لٹے پھٹے کافلے دا سلار کون ہے علی رضا پتر ایدے میرے وال نظر کرنی ہے اللہ اکبر ایک یزیدی کمینہ انہیں نام نہیں لیا انہیں زینب پاک والی اشارہ کر کے آکھیا نی بی بی اس لٹے پھٹے کافلے دا سلار او برکا پوش خطونے او مائی زینب پاک دے قریب آئی اللہ اکبر انہیں بڑے عدب دینا پانی دا پیالہ پیش کیتا آئے آئے ارے روٹی دے ٹکڑے پیش کیتے ثانی زہرا زینب حسین دی لجپال پہنے اے کون زینب حسین ہے شہر شریعت دا معمار حسین دی پہنے حسین ہے دہاں نبوت دا گفتار حسین دی پہنے حسین ہے مخزن دردان دا خریدار حسین دی پہنے آزاد اسلام دی خاطر ونج ٹھے پدار حسین اوے لوگو اس بی بی نو اے نہیں سی پتا پردے وچ علی دی تھی کھڑی آئے آئے توجہ کرنا انہیں روٹی دے ٹکڑے جدو پیش کیتے سیالوی ہو پانی دا پیالہ پیش کیتا زینب پاک نے پردے دے اندر جدو پانی دا پیالہ کیتا پانی تے نظر پئی علی اصغر دی پیاس یاد آ گیا غازی دا خالی مشکی دا یاد آ گیا غازی دے کٹے بارو یاد آ گئے شاہکار مصور فطرت دا بے مثل عظیم عباس رحمان رحیم دی صفتاں وچوں اظہار کریم عباس آل نبی دی کی ہر جا تظیم عباس شبیر دی چپ وچ چپ رہ کے گیا تھی تقسیم عباس غازی تیرے حوصلے نو سلام غازی تیری جرت نو سلام غازی تیری وفا نو سلام قبلہ میں کچھو ہمت لے آما جگ دیاں وفا ماں ایک پاسن حسین عباس دی وفا اوہ میرا پتر آپس وی گفتگو نہیں کرنی اوہ میرا بیٹا اس بچے نو بٹھا دیو بڑی مہربانی بیٹھ جو آپس خبردار اینا مسائب ایک انج دا معاملہ ہوئے میں مسائب نہیں پڑھدا بڑے عدب نہ سنو پامیں انتظامیہ والے ہو بڑے عدب تے عقیدت نہ سنے آجے کہ بلا جدو ایمان نال علی اصغر دی پیاس یاد آئی کہ حضرت زینب پردے وچوں فرمانیاں نی بی بی تو کون ہے ایتھے کربلا تو واپسی سنن والے ہو غور کرے آجے پردے وچوں جدو سوال اٹھیا نی بی بی تو کون ہے اج ساڈیاں راواں وچ پانی لے کے کھڑی ہون والی ہے اگوں مائی آندی ہے اے برکا پوش خاتون مینوں تہاڈا اور تے کوئی تعارف نہیں میں نے کسے اتنا دسیا ہے تسی مدینے دے رہن والے ہائے ہائے لوگوں توجہ کرے آجے میرے کل کربلا تو واپسی سنا والے ہو میرا بیٹا میرے بڑے بڑے تھے شاگرد بھی بیٹھے جدو ان بی بی نے گل کی تھی میں نے کسے دسیا ہے تو اڈا شہر مدینہ ہے کہ بلا بابا جی جڑے بزرگ سٹیج تے بیٹھے نے انہاں دیاں قدمات ہاتھ رکھ کے میں جملہ پڑھا لگا ارے پردے وچوں سوال اٹھیا نی بی بی ساڈا تے شہر مدینہ ہے پر تو دس تو مدینے نو کنج جانی ہے وہ بڑھڑی مائی آندی ہائے ہائے جڑ رو رہے ہو اور تواڈے آسمانوں میرا سلام وہ مائی آندی ہے اے برکا پوش خاتون میرا مدینے نال بڑا گہرا تعلق ہے مدینے دے اندر ایک گھر سی اس گھر دی مالکہ دا نام فاطمہ الزہرا
فاطمہ پاک دا نام آیا زینب پردے وچوں فرمانیاں نی بی بی کیا تو زہرا نو جانی ہے کیا زہرا پاک نو جانی ہے اوے لوگو جدو سیدہ زہرا پاک دا نام پیر سیال خواجہ قمر الدین سیالوی سن دے سن جتنا نمازی رکوع وچ جھک ویندا اتنا نام زہرا تے خواجہ قمر الدین جھک ویندے سن اوے لوگو توجہ کرنا اب آبے جی وقار پیر سیال دے منن والے ہو زینب پاک آنیاں نے نی بی بی تو زہرا پاک نو جانی ہے کہ بلا او مائی آندی ہے اے برکا پوش خطون میں چھڑا جان دی نہیں میں زہرا پاک دے گھر وچ نوکریاں کی دیا اور لوگوں جدوں نے ناکھیا میں زہرا پاک دے گھر وچ نوکریاں کی دیا اس لے پردے وچ سوال اٹھیا نے بی بی پھر من کو زہرا دے گھر دی گل تے سنا میں کوئے دس کیا زہرا دے گھر دی کوئی تو نشانی یاد ہے اے جڑے رو رہے ہو نا اوے حسینیو اس ویلے او مائی آندی ہے من ازے تک دو نشانیاں یاد نے پہلی نشانی اے یاد ہے اس زہرا دے دو پتر سان وڈے دا نام حسن سی چھوٹے دا نام حسین مائی آندی ہے نی برکا پوش خطون میں تین کی دساں میں جدوں ہی اونا دے چولے چولانے دا ارادہ کر دی ساں ہاتھ پہ غیبی بھی چوباد سلطانی صاحب اویا کی اللہ اے جملہ سنن والا ہے اے جملہ سنن والا ہے کربلا تو واپسی کمال اے پر تخت چھوڑ اتنے گل مائی نے کی تھی پردے وچوں سوال اٹھیا نہیں بی بی جس زینب نو کھڑان دی رہی ہے ایتے میرے سبحان اللہ جس زینب نو کھڑان دی رہی ہے اگر اوہی زینب انہاں بازاراں دی آج تیرے سامنے آئے کہ پہچان جائے گی یا پہچان جائے گی میں پھر پڑھ لگا پردے وچوں سوال اٹھیا نہیں بی بی اگر اوہی زینب آج انہاں بازاراں دی تیرے سامنے آئے پہچان جائیں گے اوہ لوگو جدو زینب پاک دے نام نال اس بڑھڑی مائی نے بازار دا لفظ سنے ہیں وہ دیئے چیخاں نکل گئی نالے رون دیئے نالے ہاتھ بن کے آندی ہے برکا پوش اے میں دوبارہ رپیٹ کر دینا زندہ بار اس راز سے واقف ہیں زمانے والے زندہ ہے محمد کے گھرانے والے اللہم صلی علی محمد والا آل محمد زندہ ہے محمد کے گھرانے والے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آخر اے حسین تیرا نام مٹانے والے سلام یا حسین سلام یا اور پتر بہ جاتے ہیں بادو کر کے ترے چار بندیاں زیرنی پہ بول دے سارے سلام یا حسین سلام یا حسین میری تقریر لمبی نہ ہو جائے ٹائم دا دامن بڑا تھوڑا ہے میں اگلے سٹیج جانا ہے چھوڑا گل میں مکان لگا جدو زینب پاک آنیاں نی بی بی جس زینب نو تو کھڑان دی رہی اے جملہ سنو کیا وہ تیرے سامنے آج بازار وچاجے پہچان جائیں گی جدو اس مائی نے زینب پاک دے نام دے نال بازار دا لفظ سنے ہیں وہ دیاں چیخاں نکل گئیاں نے ایتھے کل لا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربا وہ بی بی رو کے آندی ہے وہ بڑھڑی مائی ہاتھ بن کے آندی ہے اے برکا پوش خاتون اللہ دا واسطہ ہے زہرا دی تھی دے نام نال بازار دا لفظ نہ لاؤ اے تھیاں والے ہو میری بھی ایک بیٹی ہے تھیاں بڑیاں پیاریاں ہونیاں اللہ حسین دیاں تھیاں دا صدقہ سب دیاں دے گھر آباد فرمائے پردے وچوں نالے امائی انج ہاتھ بن کے آن دیئے زہرا پاک دی بیٹی نال بازار دا لفظ نہ لاؤ اوے عام شریف بندہ ہوئے او دی تھی دے نال بازار دا لفظ کوئی نہیں لانا او مائی رو کی آندی ہے زینب تھی او دی تھی ہے جدا حیا آسمان دا سورج کردہ ہے اتنی
اتنی گل کی اگلا جملہ بڑا دردناک ہے او بڑھڑی مائی آندی ہے جدو زینب نے بازاراں وچ آنا ہے پھر قیامت برپا ہو ویسی پہاڑ روئی دی طرح اڑنے شروع ہو جان گئی اتنی گل کی تھی اللہ اکبر زینب پاک نے سنی زینب پاک نے چہرے تو پردہ ہٹایا ہے ثانی زہرا یعنی علی بی بی زہرا دیاں دھیاں دا ادب کرن والی ہائے ہائے او لوگوں دیاں نے پردے بھی چونی بی بی علی دیاں دھیاں دا ادب کرن والی ہے انج پردہ ہٹا کے نا زینبانیاں نے پہچان میں کون آئے آئے اس مائی دی نظر جدو زینب پاک دے چہرے تے پئی او بابو رائے والے ہو انہیں جدو پہچانے اے زینب بنت زہرا ہے اللہ اکبر زمین تے گری ہے بے ہوش ہو گئی ہے پتہ کیوں بے ہوش ہوئی ہے اے منظر بے کے دردناک منظر آج کائنات دے ورساں دیاں دھیاں قیدن تے بازاراں دے اندر آئے اے جے کربلا تو واپسی سنا والے ہو اس غم وچ بے ہوش ہوئی ہے ظلم دی اخیر ہو گئی ظلم دی اخیر ہو گئی جنہاں دے نانے دا کلمہ دنیا پڑھ دیئے آج او دیاں دوتریاں قیدن تے بازاراں دے اندر ایتھے میں او بھی جملہ پڑھن لگا میں جملہ بڑا دردناک پڑھن لگا قیدی کافلا کربلا والے آندہ ویلا شام دا سی جد شام آیا ہوئی شام دی بام جد شام اندر آؤ طرف نماز پیغام آیا سن کے لال حسین در رجلنا جدو وچ آزان محمد دا نام آیا اوہ لوگاں پوچھے آئیتھے آجین آج رکھنا ہے بشک نظران نیمیاں کر کے سنو پامیں گردنا چکا کے سنو بابا جی توڑی طرف دی نظر کران لگا لوگاں پوچھے کہہ دیا کیوں روئے اگو سجاد اے جواب سنایا لوگوں کی پوچھ دے ہو ایک گلاں دل دیاں نے او دیاں آج قیدی نال میرے جدے نا دیاں پانگا او دیاں آج قیدی نال میرے جدے نانیاں بانا ملنیاں لیں انہیں اے بی بی بے ہوش ہو گئی ہے زمین تے گری ہے اس غم دے اندر آج زہرہ دیاں دیاں قیدن ہیں آج نبی دیاں نواسیاں قیدن بازاراں دے اندر چلی اوٹ والے ہو جدو مائی نو ہوش آئی ہے آج زینب دیاں قدمہ تے ہاتھ رکھ کے قبلہ او بی بی پتہ کی آندی ہے نی زینب او حسین کی تھے جدے جوڑے جلدہ بھی چون دے سن او حسین کی تھے جدے جولے جبریل جولان دے سن او حسین کی تھے جدیاں لبانو رسول چون دا سی او حسین کی تھے جدہ رونا مٹھا محمد برداشت نہیں سن کر دے جنہوں نے سوال کیتا او ایک کربلا تو واپسی سنال والے ہو اس لے زینب پاک بڑے حوصلے نالانیاں نی بی بی تو ایک حسین دا پوچھنی ہے اتھے اکبر بھی کوس گیا ہے اتھے اونا محمدیاں بوٹیاں ہو گئیاں اتھے علی اصغر دے نازہ کھلو کی ظلمہ دے تیر وجن نی بی بی تو جس حسین دا پوچھنی ہے سر چاہ اللہ دی قسم یہ مائی نے انج نظران چاہیاں تے زینب بانیاں نے جس حسین دا تو پوچھنی ہے او دا دھڑ کربلا ویچی آؤ سر نیزے دینوک تے قرآن پہ کمال کربلا تو واپسی ٹائم دے مطابق میں پڑھی ایک طرح نہ پڑھ دینا خدا دی مل کے رضا تے بچڑے کون والا سخی میں اور کسے شاید ہی ضرورت نہیں
میں صرف تواڈے آنسواں دی غم حسین دے اندر بہن اے دی ضرورت ہے بس خدا دی من کے رضا تے بچڑے کون بالا سخی حسین سلطانی صاحب خدا دی من کے رضا تے بچڑے کون بالا سخی حسین او اپنے نانے دا دین رڑدا بچان والا سخی حسین ہیٹ خنجر نماز نیتی کی شید رو کے قضا نہ کیتی نزید چڑھ کے قرآن لبدا سنان والا سخی حسین نزید چڑھ کے قرآن لبدا سنان والا سخی حسین درس کربلا اے یہ نمازی بن جاؤ قرآن دے قاری بن جاؤ ختم نبوت دے پہرے دار بن جاؤ میں پہلی باری اس سٹیج آیا اگرچہ نہ اس سال ایمرجنسی ٹائم لے لیکن میں اتنا مطمئن ہو کے جا رہے ہیں میں وعدہ کرنا اگر آئندہ سال انہاں پر وقت رابطہ کیتا تو میں اس کانفرنس واسطے کم از کم پورا 1.5 پونے 2 گھنٹے انشاءاللہ 1.5 تو پونے میں وعدہ کرنا اگر انہاں پر وقت رابطہ کیتا میں انشاءاللہ چونکہ ہے ماحول ویکھ کے میرا دل خوش ہویا ہے اس علاقے دے لوگاں نے دسیا ہے ساڈا جینا بھی نبی واسطے ساڈا مرنا بھی نبی واسطے چونکہ میرا ٹائم اگلے سٹیج تے 3:15 تو 4:15 ہے تے پھر میں اگے جانا ہے فیصل آباد علی سائڈ تے مسلسل میں قربان جاواں اے سمجھو اے جڑا ٹائم ہے اے 5 گھنٹے تے ہوتے ہوئے میں تھوڑا وعدہ میرا اپنا گھر ہے اے چنیوٹ میرا اپنا گھر ہے میں کربلا تو واپسی علی رضا شہزادے نے کیا میں ایک داستان پڑھی ہے ابابے جی بکار اے مائی والا واقعہ اگو بڑا لمبا ہے میں جدوں پھر آیا میں انشاءاللہ تھوڑا وعدہ کرنا میں وعدہ اعلان پیا کرنا اگر اگلے سال میں زندہ ہویا اس سٹیج تے آیا کم از کم 1.25 گھنٹے انشاءاللہ